الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. وقال النبي صلى الله عليه وسلم: من سب عليا فقد سبني. وقال النبي صلى الله عليه وسلم: من أحب عليا فقد أحبني. سارے یار نبی دے ہیں نہیں اچے، پر یار غارت کیا کہنے. جڑے بندے تواڈے آسے پاسے ستے نے گوڈے پکڑ کے بیٹھے نے ذرا انہاں نوں ہلا تے تھوڑا جا بیدار کر دے. میں تانوں اکتاہٹ دے اندر نہیں پھسانا چاہندا اور نہ ہی بہتا لمبا چوڑا بیان کرنا چاہنا. جنہ تسی دل جمی نال اور خوشی نال سن لو. میرا اپنا موقف ہے پہ عوام جب تک تانوں خوشی نال بیدار ہو کے سنے اونا بیان کرنا چاہیے. وہ تسی 5 منٹ سن لو تو میں 5 منٹ کراں گا، تسی 40 منٹ سن لو تو میں 40 منٹ کراں گا. لیکن شرط یہ ہے توجہ نال بیدار ہو کے محبت نال توجہ میرے ور رکھنی، ویکھنا میرے وال. سارے یار نبی دے ہیں نہیں اچے، پر یار غارت کیا کہنے. جنوں منگیا کعبے دا لڑ پھڑ کے، اس عمر جرارت کیا کہنے. تے جیڑا سونے دا ذوالنورین بنیا، عثمان دے پیار دے کیا کہنے.
تے جنوں ویر اپنا تے جنوں ویر اپنا نبی آکھے اس حیدر قرار دے کیا کہنے نبی کے پیارے ہیں یار سارے میں ان پیاروں پہ صدقے جاؤں نبی کے پیارے ہیں یار سارے میں ان پیاروں پہ صدقے جاؤں نبی قمر ہے تو وہ ستارے میں ان ستاروں پہ صدقے جاؤں نبی کا سارا چمن ہنسی ہے کسی بھی گل میں کمی نہیں ہے میرے پاک نبی دا سارا چمن سب چمنا نالوں سونا ہے میرے آقا دے چمن دے اندر ہر پھل دا رنگ بڑا سونا تے بڑا الگ ہے ہر پھل دی اپنی خوشبو ہے میرے پاک نبی دے 1,24,000 کم و بیش صحابہ دے اندر ہر صحابی دا اپنا مقام ہے اپنی عظمت ہے اس واسطے اللہ والے نے بڑا سونا ترجمہ کیتا ہے محبت کرو ذرا پیار کرو توجہ میرے ول کرو اللہ والا کی کہندا ہے نبی کا سارا چمن ہنسی ہے کسی بھی گل میں کمی نہیں ہے مگر ہے جو چار یار ان کے میں ان چاروں پہ صدقے جاؤں آقا علیہ السلام دے اصحاب دے اندروں اج جنہ دی شان دے حوالے نال مینوں گفتگو کرن دا حکم ہویا ہے اور اللہ دی طرفوں موقع ملے ہے انہاں دا نامی اسم گرامی شیر خدا حضرت مولا علی المرتضیٰ قید رضی اللہ تعالی لوگاں دے اندر یہ تقسیم پائی جاندی ہے کہ اے صحابی ساڑے نے اور اے صحابی فلاں فرقے دے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ساڑے کو لوگ کھو کے دور کیتا جاندہ ہے کہ اے فلانے حضرت علی نو نہیں مندے جیڑا پیارے علی نو نہیں مندہ او سونے نبی نو نہیں مندہ تے جیڑا نبی نو نہیں مندہ او مسلمان ہونا تے دور دی گالے او انسان بھی نال بول دے آوے جے میں نو تو اٹھے تے شک نہ پہ جاوے جیڑا حضرت علی نو نہیں مندہ او نبی نو تے جیڑا نبی نو نہیں مندہ او مسلمان ہونا تے دور دی گالے او انسان ہو سکدا سمجھ آیا جیڑا شیر خدا دی عظمت دا منکر ہے اور رب دا بھی منکر ہے دین دا بھی منکر ہے نبی دا بھی منکر ہے کیونکہ شیر خدا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عظمت اور آپ دا مقام اللہ دا قرآن بیان کردہ ہے تو جو قرآن دا منکر ہوئے وہ مسلمان رہ سکدا اور بولو رہ سکدا نہیں رہ سکدا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ او ہستی نے جنہ نے سب تو پہلا اسلام قبول کیتا ہے سب تو پہلا کلمہ پڑھے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ او ہستی نے
جنہاں نے سب تو پہلا میرے پاک نبی دی امامت اور اقتداء دے اندر نماز ادا کیتی ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ او ہستی نے جنہ دی تربیت خود آمنہ دے لال نے آپ فرمائی ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ او ہستی نے جنہاں نو میرے پاک نبی نے اپنی لخت جگر اپنے جگر دا ٹکڑا انہاں دے نکاح دے اندر دیتا اور آپ خود نکاح پڑھایا ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ او ہستی نے جنہاں نو شیر خدا دا لقب ملیا اور او ہستی نے جڑے غزوات اندر میرے آقا دا علم اور چنڈا اٹھا کے سب نالو اگے اگے چلیا کر دے۔ علی المرتضی رضی اللہ تعالی عنہ او ہستی نے جنہاں نو جنت دے دو سرداراں دے باپ ہون دا شرف ملیا اور جنہ دی گھر والی بیوی جنت دی ساری عورتاں دی سردار ہے۔ اسی یار انہاں دی شان دے منکر کیویں ہو سکدے؟ ساڈا تو انہاں تو باج گزارا ہی نہیں۔ ہر صحابی دا اپنا مقام ہے، اندہ اے مطلب نہیں جدو اسی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کر دے ہیں تے اسی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ معاذ اللہ انہاں دی شان دے منکر ہو جانے ہیں، یا جدو حضرت علی دی شان بیان کرنے ہیں باقی صحابہ دی شان دے منکر ہو جانے ہیں۔ ایک دوسرے تو سی ودھان دے چڑھان دے نہیں، جس نو اللہ نے جو مقام جو عظمت نصیب فرمائیے اسی اس نو منن والے ہاں، اس دے قائل ہاں اور اس نو بیان کر دے ہاں، سن دے بھی ہاں اور سارے جاگ نو سنان دے بھی۔ کہہ دو انشاءاللہ توجہ کرے ہو۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کون نے انہاں دا مختصر تعارف اور انہاں دی شان بیان کر کے انشاءاللہ میں اپنی بات نو ختم کرانگا۔ میرے پاک نبی دے سارے یار نے بڑی شان والے بڑے مقام والے، انہاں دے اندروں جڑے اصحاب بدر نے او سب نالو زیادہ شان والے نے۔ اصحاب بدر دے اندروں میرے پاک نبی دے 10 صحابہ جنہاں نو عشرہ مبشرہ یعنی جنہاں نو جنت دی خوشخبری سنائی گئی وہ زیادہ شان والے نے، اور انہاں دے اندروں 4 او صحابہ جنہاں نو خلفائے راشدین کیا جاندہ ہے۔ حضرات انہاں دے اندر میرے پاک حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی شامل نے خلفاء دے اندر۔ توجہ فرمایو، میں مختصر بڑے اختصار دے نال انہاں دی شان نو بیان کر کے انشاءاللہ اپنی گفتگو نو ختم کرانگا۔ میرے پاک نبی دے یار کون نے؟ اللہ دا قرآن دس رہا۔ توجہ، خلق کائنات رب العالمین دا قرآن بولیا، اللہ ذو جلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ کون میرے نبی دے صحابہ جنہ دے بارے رب دا قرآن بولیا؟ اللہ فرما دینے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ۔ کون میرے نبی دے صحابہ جنہ دے بارے رب دا قرآن بولیا؟ اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ کون میرے نبی دے صحابہ جنہ دے بارے خالق کائنات دا قرآن بولیا؟ حضرات صحابہ دی گل الگ ہے، انہاں دیاں سواریاں دا ذکر بھی اللہ ذوالجلال نے قرآن دے اندر درج فرما چھڑیا۔ اللہ فرما دینے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا۔ کون میرے نبی دے صحابہ جنہ دے بارے گلی گلی اندر میں اعلان کردہ پھرنا آقا جنتے صحابہ تارے تارے نے او جنت سارے آقا جنتے صحابہ تارے تارے نے او جنت سارے کر
کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ تیرا راضی ہے ایتا بول کے دس دیاں نے صحابہ تیرا راضی ہے ایتا بول کے دس دیاں نے اگر کسے بندے نو اعتبار نہ ہوئے آؤ تو مدینے دا منظر وخاواں اس مدینے شہر دے اندر میرے پاک نبی دے روزے دے اندر میرے پاک نبی دے کمرے دے اندر اما عائشہ دے حجرے دے اندر میرے پاک نبی دے یار لیٹے نے میرے پاک نبی دے پہرے دار لیٹنے اللہ اکبر اللہ چل مدینے مزار تک لے یاراں دے نل یار تک لے دوواں دے نل پیار تک لے انج محبتاں رسدیاں نے صحابہ تے رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے کون میرے نبی دے صحابہ رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے احد احد دی صدا نہیں چھڑی کولے آتے سڑ دے رہنے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرات آج کل کلمہ پڑھنا بڑا آسان ہے لیکن جی میرے بلال نے کلمہ پڑھیا اس طرح کلمہ پڑھنا بڑا مشکل ہے اللہ اکبر اللہ بیخ میرے خبیب نو سولی تے چڑھ کے کلمہ پکارے آئے میرے بلال نے کولے آتے لیٹ کے بھی کلمہ پکارے آئے اللہ اکبر اللہ رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے احد احد دی صدا نہیں چھڑی کولے آتے سڑ دے رہنے سن کے آہٹ قدمہ دی وچ جنت حوراں ہسدیاں نے صحابہ تے رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے تو اڈا بھی یقین ہے نا صحابہ تے رب راضی ہے سارے آتے راضی ہے اللہ نے نا قیامت تک آن والے لوگاں دے دل اندر جو شکوک و شبہات وسوسے پیدا ہونے سن اللہ نے سارے دا ناس مار چھڑیا اور فرمایا رضی اللہ عنہم ورضوان اللہ انہاں تے راضی ہو گیا ہے تسی جو مرضی سوچی جاؤ جو مرضی کیڑے کڈی جاؤ اللہ انہاں تے راضی ہو گیا اور جو رب نے فیصلہ کر چھڑیا ہے اس فیصلے نو کوئی بدل سکدا او کوئی بدل سکدا نہیں بدل سکدا اللہ دا فیصلہ کی ہے اللہ انہاں تے راضی تے سب نالو بڑی کامیابی کی ہے توجہ میرے وال سب تو بڑی کامیابی کی ہے کسے تے اللہ راضی ہو جائے اسی جلسہ کیوں کر دے پیں نمازاں کیوں پڑھنے ہیں اپنے مال وچوں صدقہ زکات کیوں دینے ہیں رات نو تہجد کیوں ہے گرمی اندر روزے کیوں رکھنے ہیں اللہ راضی ہو جائے اللہ راضی ہو جائے حشر والے دن وہ بندہ کامیاب ہوئے گا جن دیتے اللہ راضی ہو جائے گا اللہ فرمان دینے میں نبی دے صحابہ تے دنیا تے راضی ہو گیا جاؤں قیامت تک آن والے لوگ جی میں مرضی اپنی تدبیرات چالاں تے بکواساں کر دے رہے صحابہ دے بارے اللہ دا فیصلہ ہے میں صحابہ تے راضی بولو صحابہ تے راضی ہو گیا اللہ راضی ہو گیا ساڈا عقیدہ ساڈا ایمان ہے سارے آتے اللہ راضی ہے اور میرے نبی دے سارے صحابہ جنتی نے انہاں دے اندروں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی شان دے والے میرے آقا دا پتہ کی فرمان ہے توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مجمع دے اندروں اجے آواز نہیں آئی محبت نال بولو پیار نال بولو میرے پاک نبی دا نام آوے ذرا جوش نال بولو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی فرمان دینے
سنو لوگوں سنو، جڑے لوگ کہندے نے علی دے منکر نے، علی نو نہیں مندے رضی اللہ تعالی عنہ، انہاں لوگاں واسطے میرا پیغام ہے، ساڈا عقیدہ نوٹ کرو، ساڈی محبت نوٹ کرو۔ میرے پاک نبی فرماندے نے من احب علی فقد احبنی، او کائنات والیو جیڑا بندہ علی نال پیار کرے گا گویا او بندہ نبی نال پیار کرے گا۔ جس بندے دا علی نال پیار ہے اس بندے دا نبی نال پیار ہے، جس بندے دی علی نال بن دیئے اس بندے دی نبی نال بن دیئے۔ جس بندے نو علی چنگا لگدا ہے اس بندے نو نبی چنگا لگدا ہے۔ میرے پاک نبی دا دوسرا فرمان ہے، فرمایا من سب علی فقد سبنی، جس بندے نے میرے علی نو گال کڈی اس نے علی نو نہیں گال کڈی بلکہ نبی نو گال کڈی ہے۔ یعنی جیڑا علی دا دشمن ہے وہ نبی دا دشمن ہے، جیڑا علی دا منکر ہے وہ نبی دا منکر ہے۔ جنوں علی چنگے نہیں لگ دے اس نو نبی چنگا نہیں لگدا۔ حضرات اپنے ایمان دی فکر کرو، میریاں باتاں نوٹ کر کے لے جاؤ۔ میرے پاک نبی دا اگلا فرمان ہے من ازا علی فقد ازانی، جس بندے نے علی نو تکلیف پہنچائی اس بندے نے نبی نو تکلیف پہنچائی۔ اگلا فرمان سنو، آقا فرماندے نے من ابغض علی فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ۔ او کائنات والیوں بڑی ہی توجہ طلب حدیث ہے، آقا فرماندے نے جیڑا بندہ علی نال بغض کرے گا وہ بندہ نبی نال بغض کرے گا، جیڑا بندہ نبی نال بغض کرے گا وہ بندہ اللہ نال بغض کرے گا۔ سمجھ کی آیا، سمجھ کی آیا؟ جس بندے دا علی دے نال بغض ہے اس بندے دا اللہ دے نال بغض ہے، اس بندے دا نبی دے نال بغض ہے۔ گل مکدی مکا دیواں، ساریاں حدیثاں دا خلاصہ اے نکلے آئے جیڑا بندہ علی نال پیار کردا ہے اس بندے دے نال کائنات دا رب پیار کردا ہے۔ جیڑا بندہ علی دا نال پیار کردا ہے وہ بندہ رب دے نال پیار کردا ہے، اللہ او دے نال پیار کردا ہے۔ جیڑا علی دے ویڑے اندر آ جاوے وہ نبی دے ویڑے اندر آ گیا۔ جن نے علی نو اپنا بنا لیا انہیں نبی نو اپنا بنا لیا۔ وہ جس بندے دی یاری علی دے نال لگ گئی ہے اس بندے دی یاری نبی دے نال لگ گئی ہے۔ جس بندے نو علی نال محبت ہے اس بندے نو نبی نال محبت ہے، جس بندے نو نبی نال محبت ہے اس بندے نو اللہ دے نال محبت ہے۔ جیڑا علی دا منکر ہے او نبی دا منکر ہے، جیڑا نبی دا منکر ہے او بندہ رب دا منکر ہے۔ حضرات خجے بھی کہندے ہو علی نو نہیں مندے، علی دے منکر نے، ہاں ہاں میں دسنا جانا اے بھی تیرا مغالطہ دور کرنا چاہنا۔ اسی علی نو کی نہیں مندے، اسی علی رضی اللہ تعالی عنہ نو مشکل کشا نہیں مندے، علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو خدا نہیں مندے، اللہ نہیں مندے، الہ نہیں مندے، معبود نہیں مندے، حاجت روا نہیں مندے، مشکل کشا نہیں مندے۔ اسی علی رضی اللہ تعالی عنہ نو مننے آ، حسن و حسین دے باپ مننے آ، زہرا دے خامد مننے آ، نبی دا دماد مننے آ، نبی دا پہلا صحابی پہلا کلمہ پڑھنے والا مننے آ، نبی دے نال پہلا نماز پڑھنے والا مننے آ، حضرات شیر خدا مننے آ۔ علی رضی اللہ تعالی عنہ نو اپنیاں اکھاں دا تارا مننے آ، اپنے دل دا چین مننے آ، اپنے دل دا سکون مننے آ،
अपना ईमान मनने जेड़ा बंदा अली नाल प्यार करेगा उस बंदे दे बारे मेरे पाक नबी ने फरमाया वो बंदा मोमन होएगा। जेड़ा अली नाल बुग़्ज़ रखेगा वो बंदा मुनाफिक होएगा। समझ की आया? अली दी मुहब्बत ईमान दी निशानी है और अली नाल बुग़्ज़ रखना निफाक दी निशानी है। हज़रात साडे दिलां दे अंदर अली रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे मुहब्बत दा दरिया है, मुहब्बत दा समंदर है। साडे दिलां नूं चीर के वेखो प्यारे अली दे बारे मुहब्बत ही मुहब्बत मिलेगी, उल्फत ही उल्फत मिलेगी। साडा ते दावा ते साडा यकीन है ओ जेड़ा अली दा यार नहीं उस बंदे दा बेड़ा पार नहीं। जेड़ा अली दा यार नहीं वो साडा भी बोल के साडा भी। कई बंदे ना बड़ी तवज्जो करके बैठे होंदे ने, लगदे ने भी हर लफ्ज़ ना उनके सीने ते लिखिया जा रहा है। हकीकत दे अंदर उनकी नज़र तो मौलवी वाल होंदी है, बयान करने वाले खतीब वाल दिमाग उनका घर चल रहा होंदा है। बाप की सोचां दे अंदर जदों आखी ना जरा बोलो वो यकदम तवज्जो करदा मौलवी ने जुमला की बोलिया तो बोलना की है। उन्होंने ना आमीन का पता लगता है, ना सुभान अल्लाह का पता लगता है, ना इंशाअल्लाह का पता लगता है। नाल दे जिवें कमन वो भी नाल ही काम चुक देंदा है, नाल दे कमन सुभान अल्लाह तो भी कहंदा सुभान अल्लाह। पता उन्होंने कोई नहीं हुंदा भी केड़ी गल होई है या किस गल दी वजह तो कह रहे हैं। इस वास्ते तवज्जो मेरे वरक को, मेरा टाइम मुकन वाला है। मैं बड़ा मुख्तसर तुहाडे सामने बयान करना है। जिस बंदे दा अली नाल प्यार नहीं साडा ओ यार है, और जेड़ा अली दा यार नहीं ओ साडा यार है। जिन्नू अली नाल प्यार नहीं उस बंदे दे अंदर ईमान है। मेरे नबी ने फरमाया जेड़ा अली नाल प्यार करेगा वो मोमन होएगा, जेड़ा अली नाल बुग़्ज़ रखेगा वो बंदा मुनाफिक होएगा। असी मोमन अल्लाह दे फज़ल नाल साडे दिल चीर के वेखो प्यारे अली दी मुहब्बत दा दरिया वगदा। हज़रत अली अल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु, अब वेखो ना मेरे को वाक़या याद आया। फतेह खैबर, हजरत अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु फातेह खैबर क्या जानता है, फातेह खैबर क्या जानता है और कातिल मरहब क्या जानता है। मरहब नू जहन्नम पहुंचान वाले सलमा बिन अकवा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते हैं कई दिनों तो खैबर फतह नहीं सी हो रहा। उन्हां दे चाचे सन, उन्हां दा नाम सी हजरत आमिर रज़ी अल्लाह तआला अन्हु। जिस दिन मरहब दे नाल मुकाबला होया ना उस तो एक दिन पहले अपने चचे नू लैके नबी अलैहिस्सलाम दे कोल आए सलमा बिन अकवा रज़ी अल्लाह तआला अन्हु, जिन्हां दे बारे मेरे आका ने बड़ी सोहनी बात की उन्हां दी शान अंदर। आका ने फरमाया साडे प्यादियां दे अंदरों यानी जेडे पैदल चलने वाले साडे यार दोस्त ने ना, साडे फौजी ने, उन्हां दे अंदरों सलमा बिन अकवा सब नालों ज्यादा बहादुर ते दलेर। ए एडी रफ्तार इन्हां दी तेज सी, दौड़ते दौड़ते घोड़े नू पकड़ लेंदे और कई कई किलोमीटर कई कई मील लंबा सफर। एक दफा एक काफिला आया 30 बंदियां दा, 30 घोड़ सवार आए नबी अलैहिस्सलाम दे ना ऊंट चोरी करके ले जा रहे सन। सलमा बिन अकवा रज़ी अल्लाह तआला पीछे पीछा कीता ते घोड़े ते नहीं गए, ऊंट से नहीं गए, पैदल ही दौड़ ला दी। 30 बंदियां नू मार के ते नबी अलैहिस्सलाम दे ऊंट वापस लेके आए। वो सलमा बिन अकवा रज़ी अल्लाह तआला उन्हां दी दौड़ मशहूर। अपने चचे नू नबी अलैहिस्सलाम दे कोल लेके आए, हजरत आमर नू आके तारफ कराया, आका मेरा चचा है। नबी अलैहिस्सलाम ने फरमाया लैंदे हाथ रहम फरमाए। हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला ने कोल बैठे सुनते पे सन। हजरत उमर फरमान लगे लो जी इस बंदे की शहादत पक्की हो गई। जिंदे बारे आका इंज फरमा देंदे सन ना, हजरत उमर फारूक फरमाते ने अल्लाह उन्होंने शहादत नसीब कर दिंदा। दूसरे दिन मरहब दे नाल लड़दे होया ओह सहाबी हजरत आमर रज़ी अल्लाह तआला अन्हु, मरहब ने वार कीता ते हजरत आमर ने नीचे झुक के अपनी ढाल तो उन्हां दा वार रोकिया, उस बदबख्त दा वार रोकिया। और जदों अपनी तलवार कढ़ के उहदे ते वार करन लगे ना ते गलती दे नाल मिस्टेक हो गई, उन्हां दी अपनी तलवार अपनी बाजू दे ऊपर लग गई, एक वेन कट गई जिस दी वजह तो खून निकला और शहीद हो गए। ते सहाबा कराम ने क्या है इन्हें खुदकुशी कर ली, खुदकुशी कर ली। ये तो ये भी समझ आया सहाबा नू गैब दा इल्म नहीं सी। वखरी गल है कि अज दे वलियां नू है, सहाबा नू नहीं है। कहन लगे ने खुदकुशी कर ली।
نبی علیہ الصلوۃ والسلام دے کول حضرت سلمہ بن اکوا دوڑ کے گیا، کہا میرے چچے دا کی بنیا؟ میرے نبی نے فرمایا اللہ نے انہوں دوہرا اجر عطا فرمایا، تیرا چچا مومن سی، شہید ہویا ہے اور جنت دے اندر گیا، جان بوجھ کے تیرے نہ ماری تلوار۔ اس جنگ دے بارے، خیبر دے بارے حضرت سلمہ بن اکوا رضی اللہ عنہ بیان فرما دے نے، فتح نہیں سی ہو رہا، کئی دن گزر گیا، ایک دن میرے پاک نبی بیٹھے، میرے پاک نبی فرمان دے نے جدوں صبح دا وقت ہونا ہے، اسی اس بندے دے ہاتھ دے اندر چنڈا دینا ہے جس بندے دے ہاتھ دے ہوتے اللہ فتح نصیب کر دے گا، خیبر فتح ہو جائے گا۔ فاتح خیبر آ رہے ہیں، فاتح خیبر دا ذکر سننے والے ہو، توجہ کرے ہو، پیار کرے ہو، محبت کرے ہو۔ میرے پاک نبی فرمان دینے جدوں صبح دا وقت ہوئے گا، صبح دا آغاز ہوئے گا، اگلی صبح اسی اس نو چنڈا دے آگے جس دے ہاتھ دے اوپر اللہ فتح نصیب کرے گا۔ نال میرے آقا فرمان دینے او بندہ اللہ تے اللہ دے رسول نال پیار کردہ ہے، اللہ تے اللہ دا رسول او دے نال پیار کردہ ہے۔ بہت بڑی بشارت ہے، بہت بڑی گارنٹی تے ضمانت، بہت بڑی بات ہے۔ حضرات جو توجہ کرے ہو، میرے پاک نبی نے جملہ بولیا رات ہو گئی، رات ہو گئی، سارے صحابی اپنے اپنے گھراں دے اندر چلے گئے آرام کرنے واسطے خیمیاں دے اندر۔ حضرات صبح ساری رات ہر صحابی دے دل اندر ایہو تڑپے، ایہو خواہش، کاش صبح چنڈا مینوں مل جائے، یعنی کہ میرے بارے میرے پاک نبی دی طرفوں اے جملہ گارنٹی تے ضمانت بن جائے، میں اللہ تے اللہ دے رسول نال بڑا پیار کرنا، اللہ تے اللہ دا رسول میرے نال بڑا پیار کر دینے اور فتح میرے خط نصیب ہوئے۔ ہر بندہ ایہو تڑپ لے کے ستا پہ آئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنہاں نو میرے رب نے 22.5 لاکھ مربع میل دی حکمرانی عطا فرمائی ہے، او عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے سن، اس تو پہلا کدے بھی میرے ذہن دے اندر اے خیال نہیں آیا اللہ میں نو حکمرانی دے وے، اللہ میں نو کوئی اس طرح دی سپرداری دے دے وے، حضرات میری ڈیوٹی لگ جاوے، میں نو حکومت دا لالچ نہیں سی، عہدے دا لالچ نہیں سی۔ حضرت عمر فاروق فرمان دینے اس رات میرے ذہن دے اندر بھی ایہو بات آئی، کاش صبح جھنڈا مینوں مل جائے، اے بہت بڑی سعادت مینوں مل جائے۔ رات گزر گئی ہے، صبح دا وقت ہویا ہے، نماز پڑھی ہے، میرے پاک نبی نے انج نظرہ ماریاں نے، میرے آقا نو علی نظر نہیں آئے، آقا بول اٹھے، آقا فرمان دینے او میرے صحابہ میرا علی کتھے ہے، علی نظر نہیں آ رہا، صحابہ کہندے نے آقا سونے علی دیاں اکھاں خراب نے، اکھاں دے اندر تکلیف ہے، اس وجہ تو حاضر نہیں ہوئے۔ حضرت سلمہ بن اکوا رضی اللہ تعالی عنہ نو میرے پاک نبی نے بھیجے آئے، جاؤ میرے جگر نو بلا کے لے آؤ، جاؤ میرے شیر نو بلا کے لے آؤ، جاؤ میرے یار علی نو بلا کے لے آؤ۔ سلمہ بن اکوا رضی اللہ تعالی عنہ دوڑ کے گئے، حضرت علی نو بلا کے لے آئے، انج میرے پاک نبی دے سامنے حضرت علی بیٹھے ہوئے نے، میرے پاک نبی نے محبت پریاں نظران دے نال حضرت علی دے چہرے نو ویکھیا، آقا فرمان دے نو میرا سونا علی حاضر کیوں نہیں ہویا ہے، کی مسئلہ بن گیا، کی وجہ بن گئی؟ حضرت علی نے انج اپنیاں اکھاں و اشارہ کیتا ہے، کہندے نے سونے میریاں اکھاں بڑیاں خراب نے، اکھاں دے اندر تکلیف ہے، میں صدقے جاواں قربان جاواں۔ میرے پاک نبی نے انج اپنا لعاب مبارک کڑیا، حضرت علی دیاں اکھاں دے اندر پایا، ساڈا نبی تے او نبی ہے جس دے لعاب دے اندر بھی کائنات دے رب نے شفاواں رکھیاں نے۔
میرا پاک نبی اپنا لعاب اگر کنویں دے اندر پا دے کوڑے کھواں دے اندر پاوے کوڑے کھو مٹھے ہو جاندے نے اگر ایڈی تے لا دے زہرا مک جاندیاں نے ہڈیاں دے اندر پا دے برکتاں پہ جاندیاں نے کوڑے پانیاں نو ٹچ کر جاوے کوڑے پانیاں دی تصویر بدل جاندی ہے کوڑے پانی مٹھے ہو جاندے نے بند کنویں دے اندر میرا پاک نبی اگر اپنا لعاب سٹدا ہے بند کھو بند چلنے شروع ہو جاندے نے بند کھو چلنے شروع ہو جاندے نے ایسی برکت والا میرے پاک نبی دا لعاب ہے اس نبی دا شان کی دساں جن دے پسینے دے اندر خوشبوواں نے جن دے لعاب اندر شفاواں نے انج میرے سونے نبی نے حضرت علی دیاں اکھاں تے لعاب لایا ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں ٹھیک ہو گئیاں ساریاں درداں ختم ہو گئیاں ساریاں بیماریاں مک گئیاں نے حضرت علی رضی اللہ تعالی عنہ بالکل تندرست ہو گئے میرے پاک نبی نے حضرت علی نو زیرہ آپ پہنائی ہے آپ زیرہ دیاں گنڈا ماریاں آپ زیرہ دیاں کنڈیاں میلیاں حضرت علی نو زیرہ پہنا کے میرے پاک نبی نے انج چنڈا پکڑایا ہے اور حضرت علی نو خیبر ور روانہ فرمایا اپنا پیغمبر بنا کے اپنا الچی بنا کے اپنا سپہ سالار بنا کے میرے پاک نبی نے خیبر ور روانہ فرمایا نال میرے نبی نے دعاواں دتیاں نے او کائنات والے ہو جس دے پیچھے نبی دی دعا ہوئے اس نو دنیا دی طاقت ہرا نہیں سکدی میرے علی نو نبی دیاں دعاواں لگیاں نے اللہ اکبر اللہ شیر خدا چلے نے سپہ سالار بن کے خیبر فتح کرنے واسطے اللہ اکبر اے صحابہ دی جماعت جدو پہنچی ہے مرخب نکلیا اس خیبر دا چودھری تے وڈیرا سردار نکلیا بے ایمان نکلیا مرخب نکلیا للکار دا ہویا انج بڑے زوراں دے نال بڑے قرآن دے نال بڑی آکڑ دے نال مرخب بارا توجہ میرے وہاں رکھے ہوں مرخب جدو باہر آیا آکے شیر پڑھن لگ گیا کہن لگ گیا میرا نام مرخب ہے مینوں سارا خیبر جان دائے میرا نام مرخب ہے مینوں خیبر جان دائے میں اصلے دے نال لے سا دسنا کی چاندہ سے آج تک مینوں کس نے خرایا نہیں ہے آج تک میں کس کل مغلوب نہیں ہویا میں بڑا بخادر میں بڑا جنگجو میں بڑا دلیر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے سامنے کھڑا ہو کے شیر پڑھ رہے آئے انج للکار دا پہ آئے میں قربان جاواں میرے پاک علی نے جدوں اس دے اے شیر سنے جدوں اس دے اے جملے سنے حضرت علی جوش اندر آ گئے کہندے نے سمتنی امی حیدرہ اگر تنو مرخب کہندے نے تے میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے مینوں میں حیدر کہندے نے مینوں میں شیر کہندے نے مینوں ڈرانا تو سمجھنا ہے تیرا جسا ویکھ کے تیرا قد کاٹھ ویکھ کے علی ڈر جائے گا علی ڈرن والا نہیں ہے علی تے اللہ دا شیر ہے علی تے نبی دا شیر ہے علی کی میں ڈر جائے گا آ مقابلہ کر مرخب دے نال مقابلہ ہویا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا مرخب نے پہلا بار کیتا میرے پیارے علی نے اپنی ڈھال تے روکے آئے اللہ اکبر دوبارہ پلٹ کے میرے علی نے بار کیتا جیڑا میدان اندر
للکار دا آیا سی جیڑا میدان اندر او نعرے مار دا آیا سی میرے علی دے پہلے وار دے نال اللہ دی قسم خیبر دے میدان اندر ٹیر ہو گیا دو ٹکڑے ہو گیا گردن الگ ہو گئی اللہ اکبر اللہ تو علی سے لڑے گا تو علی سے لڑے گا یہ تیری عقل کا پھیر ہے تو شیطان کی لومڑی وہ خدا کا شیر ہے تو علی سے لڑے گا تو علی سے لڑے گا حضرت علی دے کونوں کس نے پوچھیا تو اڈا جدو مقابلہ ہویا مرخب دے نال کی میں مقابلہ کیتا حالانکہ او بڑا اچھا لمبا قد والا 80 سال عمر والا سی بڑا مشہور بڑا لڑاکا سی تو اڈا مقابلہ ہویا تے کی میں لڑیا حضرت علی فرمان دینے او سوال کرنے والے تینوں کنے کے آئے علی اس دے نال لڑے آئے مرخب دے نال علی نہیں لڑیا علی دا ایمان لڑیا علی دا ایمان لڑیا ہے اللہ اکبر اللہ تو علی سے لڑے گا تو علی سے لڑے گا یہ تیری عقل کا پھر ہے تو شیطان کی لومڑی وہ خدا کا شیر ہے کون مقابلہ کرے پیارے علی دا جس نو میرے آقا دی دعا ملی ہوئے اللہ اکبر جس دی تربیت میرے آقا نے آپ کیتی ہوئے اس واسطے محبت نال میں پھر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر اس گناہگار نے چند جملے لکھے نے میں دونوں سناندا جاواں کون میرا علی ہے علی ورگا زمانے تے علی ورگا زمانے تے کوئی دلیر مکھا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر مکھا مینو جنوں آکھے اسد اللہ جنوں آکھے اسد اللہ او شیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وکھا مینو خیبر دا میدان ہووے خیبر دا میدان ہووے علی ورگا جوان ہووے خیبر دا میدان ہووے علی ورگا جوان ہووے مرحب دے قتل اندر لگے دیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وکھا مینو جنوں آکھے اسد اللہ جنوں آکھے اسد اللہ او شیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی دلیر وکھا مینو پھل کی کردہ جنہ بھی حسین ہوئے پھل کی کردہ جنہ بھی حسین ہوئے کد کلی تیری سن کر سکدا پھل کی کردہ جنہ بھی حسین ہوئے کد کلی تیری سن کر سکدا کوئی جتنا میں سخی ہے پر سونے دی یارو تلی دیری سن کر سکدا لکھ بے سمٹا ابلیس آوے او
دے ولی دی ریس نہیں کر سکدا میرے پاک حضور تے ایک پاسے او کوئی علی دی ریس نہیں کر سکدا علی حیدر قرار سونا شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے علی حیدر قرار سونا شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار نال ساتھی من ٹھار آجا مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے زاخرہ دا خامد تے بابا او حسین دا نبی دا دماد سونا سید کونین دا زاہرہ دا خامد تے بابا او حسین دا نبی دا دماد سونا سید کونین دا جیڑا علی دا خیار بیڑا او دا ہونا پار آجا بیڑا تمہیں اپنا پار کر لے آجا بیڑا تمہیں اپنا پار کر لے علی یار غم خار نالے ساتھی من ٹھار آجا مدنی دے یار نال پیار کر لے جدوں جنگ خندق دا موقع آیا نا تے عمر دے نال حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا مقابلہ ہوئے انہیں بھی آکے للکاریا سے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑے نرم دل سن انہاں دی ایک اے بھی صفت خاص ہے حضرت ابو بکر صدیق دی حضرت عثمان دی سخاوت مشہور ہے حضرت علی دا جلال مشہور ہے غصہ مشہور ہے تے حضرت علی دی حضرت عمر دا جلال مشہور ہے حضرت علی دی بہادری مشہور ہے غصہ اور چیز ہے جلال اور چیز ہے بہادری اور چیز ہے اس صفت خاص حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال ہے آپ بڑے دلیر تے بڑے بہادر سن تے اسی کنہ دے منن والے ہیں ذرا میں بول کے دسا جے میں گل ختم کروں اسی کنہ دے منن والے ہیں انہاں دے منن والے جنہ چاراں دا میں ان ذکر کیتا ابو بکر صدیق عمر فاروق عثمان علی رضی اللہ تعالی اسی انہاں دے منن والے ہیں او یار ساڈے وڈیرے اینے دلیر سن اینے بہادر سن اسی انہاں دی روحانی اولاد روحانی فرزانداں تے اسی بھی اللہ دے حکم نال کسے کفر دے کرندیاں کولوں کفر دے چاچے مامیاں کولوں ڈرن والے ہاتھ چوک کے دسنا ڈرن والے تھلے کر امریکہ پوری دنیا تے اپنا تسلط چاہندا ہے ٹھیک ہو گیا اس تو پہلے روس نے چاہیا سی تے سارے کٹھے ہو کے آئے افغانستان اندر ٹکڑے ہوئے نکل گئے امریکہ آیا نیٹو لے کے آیا دنیا دا کفر اکٹھا کر کے لے کے آیا تے انہاں دی ذلت انہاں دا مقدر بنی شکست ہوئی نکل گئے ہن اس ٹائم میں یہ ساری دنیا دے کفر کافر اکٹھے ہو کے تے ایک مسلمانہ دو جو ملک ہے جندے تے ساری دنیا نو امید ہے اس دا نام ہے پاکستان اللہ دا شکر ادا کیتا کرو اللہ نے تو انہوں پاکستان جیسی نعمت نصیب کر آج سارے بدبخت اکٹھے ہو کے سانو اپنے چنگلے چ لینا چاہتے نے قبضہ کرنا چاہتے نے لیکن اسی انشاءاللہ انہاں دے چنگلے چ آن والے انہاں نو اجے ساڈی تاریخ دا نہیں پتا انہاں نو اجے خیبر دی فتح دا نہیں صحیح طرح پتا جس علی دا نام سن کے اجے بھی خیبر کم جاوے اسی اس علی دے منن والے انشاءاللہ اسی اپنے ملک دے اداریاں دے نالاں اپنے ملک دے فوج دے نالاں اور اپنے اس ملک دے اندر امن دی خاطر اپنا تن من دھن قربان کران گے اپنی جان دا صدقہ دیاں گے اپنی جان دی قربانی دیاں گے لیکن انڈیا دے یارانو اور پاکستان دے رہن والے غدارانو کدے بھی انشاءاللہ اسی اندے تے تسلط جوان دیاں گے اور ساری دنیا دا کفر اکٹھا ہو کے آ جائے اللہ دے فضل نال ساڈے نوجواناں دا
जिन्हां अंदर शहादत दा जज्बा है। साडी फौज दा और साडे इदारियां दा मुकाबला नहीं कर सकदे, क्योंकि साडियां रगां दे अंदर उन्हां दा खून शामिल है जिन्हां ने 313 होके 1000 दा मुकाबला कीता। असी उन्हां दे नक्शे कदम ते चलण वाले, असी उन्हां दे पैरोकार हां, असी उन्हां दे मनण वाले, असी तां अली उल मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु दे नक्शे दे कदम चलण वाले, उन्हां नू मनण वाले हां, अपना रहबर मनने हां, अपना रहनुमा मनने हां। जदों मेरे अली ने कल्ले ने खैबर दा मैदान फतह कर लिया, असी भी इंशाअल्लाह उन्हां दे नक्शे दे कदम ते चलदियां होया अपने इस मुल्क दा दिफा करांगे, अपने इस मुल्क दी हिफाजत करांगे, और दुश्मन दी जेड़ी भी मैली नजर साडे मुल्क वाल आएगी इंशाअल्लाह उस दी अख नू कट देंगे और उस नजर नू खत्म कर देंगे। दुआ है अल्लाह इस मुल्क नू ता क़यामत आबाद रखे, इसनू शादाब रखे, शाद रखे, आबाद रखे, ताबिंदा रखे, जिंदा रखे, इस दे दुश्मनां नू नेस्त नाबूद फरमाए। इस दे जो अमन खां ने, जो इस दे मुहिब ने, अल्लाह उन्हां दे अपनी हिफाजत अंदर उन्हां नू रखे, दिन और रात दुगनी चुगनी अल्लाह तरक्की नसीब फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। साडे भाई अबू बकर आरिफ जेड़े वीडियो बना रहे हैं, इन्हां दे चैनल का नाम है मक्का सिटी सेंटर फैसलाबाद। बहुत ही प्यार करते हैं, मुहब्बत करते हैं, अल्लाह ने दी मुहब्बत कबूल फरमाए। अज दा प्रोग्राम इंशाअल्लाह तुहानू मक्का सिटी सेंटर इंदे तो इंशाअल्लाह तुहानू मिल जाए। हबशों आई शान तक ले, हबशों आई शान तक ले, डोलिया नहीं ईमान तक ले, काबे ऊपर अजान तक ले। आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन होर पिया, टुरदा ए ओ जमीन उते जन्नतां दे विच शोर पिया, टुरदा ए ओ जमीन उते जन्नतां दे विच शोर पिया। हशर दिहाड़े अरश थल्ले नूरी मिंबर लगे होसन, अजान देवन वाले सारे मिंबरां ते फब होसन। बिलाल होसी बिच विचाले बाकी सजे खब होसन। आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन होर पिया, टुरदा ए ओ जमीन उते जन्नतां दे विच शोर पिया। काले रंग विच जमाल तक आए, हबशा दा एक लाल तक आए, ओ जिसने सोना बिलाल तक आए। आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन होर पिया, टुरदा ए ओ जमीन उते जन्नतां दे विच शोर पिया। काला रंग ते हबश दे रहन वाला, काला रंग ते हबश दे रहन वाला, कीता प्यार बिलाल ने दिल लाके। काफिर कैन बिलाल नु छड़ कलमा, पत्थर मारन पैरां विच किल लाके। ते बिलाल आखे मैं कलमा नहीं छड़ना, तुसी वेख लो अपना टिल लाके। ते रब हुस्न बिलाल दा वंड छड़िया, हर सोनी सूरत ते तिल लाके। हजरत बिलाल हबशी मैं जिन्ने तुहानू सुना रहा,
میں کاپی کر کے نہیں سنا رہا انشاءاللہ، میں جو لکھیا ہے میں تواڈے سامنے وہ رکھ رہا. حضرت بلال حبشی دے بارے میں ایک چھوٹا جا کلام لکھیا ہے، نواں ہے تواڈے واسطے. اینا سونا رب سونے نو بنایا، اینا سونا رب سونے نو بنایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے. اینا سونا رب سونے نو بنایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے. اینا سونا رب سونے نو سجایا، اینا سونا رب سونے نو سجایا، سونیاں دے مان ٹوٹ گئے، سونیاں دے مان ٹوٹ گئے. موڑ موڑ چن ویکھے آمنہ دی گلی ہے، موڑ موڑ چن ویکھے آمنہ دی گلی ہے. تیرے نالوں سونی چنا اودے پیر دی تلی ہے. جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرم آیا، پھر تاریاں نو بلایا. جدوں تاریاں جھرمٹ پایا ادوں سارے آنے گایا، ادوں سارے آنے گایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے، سونیاں دے مان ٹوٹ گئے. حضرت بلال حبشی دے بارے جو میں جملہ لکھے آئے، کعبے اتے چڑھ کے اذان سنائیے، کعبے اتے چڑھ کے اذان سنائیے. کولیاں تے لیٹ کے وی دیندارا دکھائیے. جدوں حبشی نو او جدوں حبشی نو سینے سونے لایا، سونیاں دے مان ٹوٹ گئے. اللہ احد بے مثال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا. آخری جملہ اس بعد انشاءاللہ ختم ہے. اللہ احد بے مثال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا. مارا پیا کھامدا مدنی دا یارے، مارا پیا کھامدا مدنی دا یارے. حبشہ دا رہن والا کنا وفادارے، ذرا بھی نہیں ویکھ لو ملال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا. اللہ احد بے مثال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا.